علی جو لڑیا ہائیں ابا پاتی ودا ہویا وہ زیرہ پاتی ودا ہویا او دا میدان ہویا ایک ملک جیدہ نام رضوان علی دی جنگ دیکھیا ہائیں خوش ہویا آکھیا مالک اجازت دے او دے میدان دی فضا دے وچ میں علی دا قصیدہ پڑھ دا مولانا قبلہ اللہ فرماوے ایڈا جو خوش ہے میرا ولی ودا لڑ دے اپنے نبی دا دیوا ودا کریں دے اور میرا دین ودا پہنچیں دے میرے دشمنہ کو گاجر تے مولی دی کار ودا کٹیں دے اللہ گواہے عرش چھوڑے ہاں دیکھو او دے میدان دے فضائی جاوے ہاں اچھا نعرہ مار کیا کہ لا فتح الا علی لا سیف الا ذوالفقار ہائیں دیکھ کیا کیا یا علی میں تے کو داد دے آیا اوے اللہ کو اجازت مانگ کے آیا میں اللہ دی بھری کائنات اگر کوئی مرد مجاہد رٹھا ہے تو علی ہے ہائیں کوئی جنگ دے وچ کوئی مرد ہاتھیں کوئی میں کو تلوار نظر آئیے جیڑے قصیدے دی لائق ہوئے تو یا علی او جیڑی تیرے ہاتھ ذوالفقار ہے